کتھے اپنے سوہنا۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کت ظالم، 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 ظلم ہزاراں۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، لاشاں دیاں، لاشاں دیاں لگیاں قطاراں۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں، کت ظالم، ظالم، ظلم ہزاراں۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ پانی دی مینوں لوڑ نہ کائی، تے مینوں لوڑ والے دی لوڑ اے۔ میں حجت مٹاون آیا، تسی جے کجھ سمجھو توڑ اے۔ میرا پیر شہزادہ کھاندا پیندا، تے اوہنوں پانی دی کیہڑی تھوڑ اے۔ میں لکھ اکبر قربان کراں، رب دین دا نام نہ بوڑ اے۔ کت ظالم ظلم ہزاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں، لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، یا شاہ گھبرایا نہیں۔ کتنا غیور یارو حیدر دے جانیاں، کتنا غیور یارو حیدر دے جانیاں، کسے دے پیاسیاں نہ منگیا نہ پانیا۔ اچے سبحان اللہ۔ کسے دے، کسے دے، کسے دے پیاسیاں نہ منگیا نہ پانیا، بھاویں کول پانی دیاں نہراں، بھاویں کول پانی دیاں نہراں۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ ول آ بابا، ول آ بابا، تے اودوں ٹری آئیں پتر علی دا۔ قدم قدم تے الحمد جو پڑھدا، آیا قاسم یزدے دا۔ صبر چا کر میرا صابری بچڑا، میں تاں چھکنا پھل برچھی دا۔ میں لکھ اکبر، میں لکھ اکبر قربان کراں، شالا بچ ونجے دین نبی دا۔ کت ظالم، کت ظالم ظلم ہزاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ زینب خاتون رہی کردی تلاوتاں، زینب خاتون رہی کردی تلاوتاں، تسبیح نمازاں دیاں لٹیاں حلالتاں۔ تسبیح، تسبیح، تسبیح نمازاں دیاں لٹیاں حلالتاں۔ کھولے وال نہ پردے داراں، ہاں، کھولے وال نہ پردے داراں، کھولے وال نہ پردے داراں۔ شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ کت ظالم ظلم ہزاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ قرآن دے قاری سہ سہ ڈٹھے، تے نماز دا قاری ہک اے۔ قرآن دے قاری سہ سہ ڈٹھے، تے نماز دا قاری ہک اے۔ ہتھ وی رتے تے پیر وی رتے، نالے متھا رتو رت اے۔ نماز توں فارغ ہو کے سیدے، تے کیتے کھڑے وی دعا دے ہتھ۔ اودوں غیب وچوں وی آواز آئی، نالے بہشت وی تیرے ہتھ۔ کت ظالم ظلم ہزاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ لاشاں دیاں لگیاں قطاراں، شاہ گھبرایا نہیں، شاہ گھبرایا نہیں۔ الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. وقال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: كل نفس ذائقة الموت. وقال الله تعالى في كلامه المجيد والفرقان الحميد: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قال النبي صلى الله عليه وسلم: لا يؤمن أحدكم حتى أكون أحب إليه من والده وولده والناس أجمعين. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار الفناء والآخرة دار البقاء. وقال النبي صلى الله عليه وسلم: الدنيا دار العمل والآخرة دار الجزاء. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. تمام حضرات ذوق نال، شوق نال، عقیدت نال اور محبت دے نال درود پاک پڑھ لو۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام اج اسی معصوم بچہ، معذور، بیمار دو والدین واسطے بہت بڑی آزمائش ہے۔ ظفر صاحب دے بیٹے محمد محسن واسطے حاضر ہوئے ہاں۔ دعا ہے کہ اللہ رب العالمین محسن دے درجات بلند فرمائے۔ اللہ رب العالمین اس دے صدقے گھر آلیاں نوں اچھا نعم البدل عطا فرمائے اور اللہ سوہنا اس معصوم بچے دے آخرت دی تمام منازل آسان فرمائے اور جنت الفردوس دے اندر اعلیٰ مقام نصیب فرمائے۔ میں تہاڈے سامنے حاصل ہو جائے۔ فرمیندن، میرا بندہ، میں ویکھنا چاہنا۔ کہ میں خدا نے جو زندگی اور موت دا نظام بنایا ہے، أیکم أحسن عملا، تہاڈے وچوں کیہڑے لوگ ہن جیہڑے خوبصورت عمل کر کے آندے؟ ایہہ اللہ تعالیٰ دا اک اٹل فیصلہ ہے۔ دو رستے ہن۔ قرآن مجید دے اندر فرمایا، فألهمها فجورها وتقواها۔ میرا بندہ، دو رستے ہن، فجورها اک برائی والا رستہ ہے، وتقواها اک اچھائی والا رستہ ہے۔ فجورها پہلوں ذکر فرمایا کہ برائی انسان دے اندر پہلے داخل ہوندی ہے، اس نوں گھیرن دی کوشش کردی ہے کہ انسان نوں برائی واسطے زیادہ محنت نہیں کرنی پیندی۔ کوڑ ہے بولن لگیاں، جھوٹ بولن لگیاں کتنی اک محنت کرنی پیندی؟ کوئی محنت۔ غیبت کرن لگیاں کوئی محنت، چغلی کرن لگیاں کوئی محنت، نماز چھڈن لگیاں کوئی محنت۔ کوئی وی دین دا نیکی والا کم ہے، اس نوں چھڈن لگیاں اور برائی تے عمل کرن لگیاں ایڈا زور نہیں لگدا۔ وتقواها، میرا بندہ، تیرے اندر اچھائی وی ہے۔ صبح فجر دی نماز واسطے گرم بسترا چھڈ کے ٹھنڈے پانی نال وضو کر کے اللہ دے سامنے، وتقواها، توجہ تھوڑی جی، توجہ جی۔ وتقواها، میرا بندہ، تیرے اندر اچھائی وی ہے، برائی وی ہے، لیکن برائی نوں فجورها پہلوں ذکر کیتا، وتقواها اور اچھائی نوں بعد دے اندر ذکر کیتا۔ کس واسطے؟ کہ اچھائی واسطے محنت کرنی پئے گی، اچھائی واسطے گرم بسترا چھڈنا پئے گا، اچھائی واسطے پنج وقت وضو کرنا پئے گا، اچھائی واسطے پنج ٹائم دی نماز پڑھنی پئے گی، اچھائی واسطے سچ بولنا پئے گا، اچھائی واسطے دنیا جہان دیاں بے ایمانیاں چھوڑنیاں پوسن، اچھائی واسطے ماں باپ نال اچھا سلوک کرنا پوسی، اچھائی واسطے رشتے داراں نال اچھا سلوک کرنا پوسی، اچھائی واسطے گوانڈھیاں نال اچھا سلوک کرنا پوسی، اچھائی واسطے اپنے آپ نوں۔ گزار تشریف فرما ہو۔ اکثر زمیندار نہیں وی تے زمینداراں نال عموماً لوگاں دا واہ وی ہے، لوگاں دا واہ وی ہے۔ ٹھیک، جزاک اللہ۔ اللہ نے جو ایہہ فلسفہ بیان فرمایا نا کہ انسان دے اندر برائی وی ہے اور اچھائی وی ہے، تھوڑی جی توجہ میری طرف رکھنا جی، انشاءاللہ بات سمجھ آئے گی۔ فلسفہ جو بیان فرمایا ہے نا، اس دی مثال اک کھیتی توں لے لو، زمیندارے توں لے لو۔ مثال دے طور تے اسی گندم دا ہن سیزن شروع پیا ہوندا ہے، گندم لوگ لیندے پئے نیں، کنہاں اگیتری لا لئی، کوئی پچھیتری لیندے نیں، مختلف سیزن ہے۔ گندم نوں لاؤن واسطے، کنک گڈن واسطے محنت کسان کردا ہے۔ کسان اوہدی کتنی اک محنت کردا ہے؟ سب توں پہلوں کسان کی کردا ہے جی؟ اس دی زمین نوں ہموار کردا ہے، رونی کردا ہے، ہل وہندا ہے، فیر اوہدے وچ بی سٹدا ہے، فیر اوہدے وچ کھاداں سٹدا ہے، محنت کردا ہے، پانی دا خیال رکھدا ہے، ہر چیز دا خیال رکھدا ہے، تاں جا کے سال پورا محنت کردا ہے، اس زمین نوں تیار کردا ہے، فیر 6 مہینے محنت کردا ہے اس فصل نوں تیار کرن واسطے۔ 6 مہینے بعد جا کے اوہ کنک اس نوں تیار ملدی ہے تے اوہنوں پھل حاصل ہوندا ہے۔ اس طرح برائی ہے، بری چیز ہے، اس واسطے کسان محنت نہیں کردا۔ آہ گندی جڑیاں بوٹیاں جیہڑیاں اگ ویندیاں ہن، کوئی بندہ جا کے سٹ آوندا یا کسے بندے گھاہ دا بی سٹیا ہووے، بئی میں اتھے گھاہ اگ جاوے، گھاہ واسطے یا گندی جڑی بوٹیاں واسطے محنت، دسدے نیں جی، محنت کرنی پوندی؟ نہیں کرنی پوندی، کیونکہ اس دی ضرورت نہیں ہے۔ اوہ گندی جڑی بوٹیاں خود بخود پیدا ہوندیاں ہن، اوہدے واسطے نہ کھاد سٹنے دی لوڑ ہے، نہ پانی لاؤنے دی لوڑ ہے، نہ محنت کرنے دی لوڑ ہے، نہ مشقت کرنے دی لوڑ ہے، نہ ہل واہنے دی لوڑ ہے، کسے شے دی نہیں ضرورت۔ لیکن دوجے پاسے گندم اگائی ہے، کنک اگائی ہے، کنک گڈی ہے، اوہدے واسطے بہت محنت دی ضرورت ہے، تاں جا کے 6 مہینے بعد کجھ پھل حاصل ہوندا ہے۔ ایہی قرآن دے اندر فرمایا، فَأَلْهَمَهَا فُجُورَهَا وَتَقْوَاهَا۔ میرا بندہ، تیرے اندر اچھائی وی ہے، برائی وی ہے۔ برائی واسطے محنت دی ضرورت نہیں پوندی۔ شیطان دشمن ہے، نفس دشمن ہے، حالات دشمن ہن، برائیاں دشمن ہن، مشکلات جتنی پیش ہوندیاں ہن برائی واسطے، انہاں نوں آسان کر کے پیش کیتا ویندا ہے۔ برائی واسطے محنت دی ضرورت نہیں ہے، لیکن وتقواہا، اچھائی ایسی چیز ہے جس دے واسطے محنت کرنا ضروری ہے۔ اچھائی واسطے محنت کرنا، نماز ہے، روزہ ہے، حج ہے، زکوٰۃ ہے، حقوق اللہ ہیں، حقوق العباد ہیں، ایہہ جتنے معاملات ہیں، انہاں ساریاں واسطے محنت کرنا شرط ہے۔ جیہڑا بندہ اس نہج تے چلے گا، اس محنت تے آئے گا، ملے گا کی؟ اللہ دا قرآن فرمائندا ہے، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایتہا النفس المطمئنہ، ارجعی الی ربک راضیۃ مرضیہ، فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اچھا جی، انتظامیہ دی طرفوں گزارش ہے کہ جیہڑے حضرات تکلیف وچ ہن، اوہ تے چلو منجیاں تے بیٹھے رہن، نوجوان جیہڑے صحت مند ہن، اوہ تشریف تھلے لے آؤ، پچھوں لوگ آ رہے ہن، انہاں نوں بہن دی جگہ تے تھوڑے تھوڑے قریب قریب آ جاؤ۔ اللہ پاک تہانوں جزائے خیر دیوے۔ ہے تے دھپ چنگی لگدی سردی چ، بہرحال اللہ، اللہ دے رسول دی بات ہے جی۔ انشاءاللہ جتنا قریب ہو کے سنساں، اتنا اس دا فائدہ زیادہ ہوئے گا۔ اللہ تعالیٰ تہاڈے تے راضی رہوے۔ بہرحال بظاہر سردی دا موسم ہے تے دھپ بڑی پیاری لگ رہی، لیکن اگر اللہ، اللہ دے رسول واسطے تھوڑا تھوڑا اگاں ہو جاسو کہ اللہ، اللہ دے رسول دی گل سننی ہے، تو انشاءاللہ اس دا زیادہ فائدہ ہوئے گا۔ اللہ پاک تہانوں ساریاں نوں جزائے خیر عطا فرمائے۔ بہرحال جس پاک ذات دی بات ہے، جنہاں دا تذکرہ ہے، اوہی تہانوں اپنی ہی شان شان وچ اجر عظیم عطا فرماؤن گے، اسی کی دینا جی۔ بہرحال تھوڑی جہی توجہ میری طرف جی۔ جدوں بندہ اس ترتیب دے اُتے چلے گا، جو اچھائی والی لین ہے، اس دے بدلے وچ کی مل رہیا ہے؟ یا ایتہا النفس المطمئنہ، اے او نفس مطمئنہ، جس اپنے آپ نوں گناہ توں بچا کے رکھیا، جس اپنے آپ نوں چوری توں بچا کے رکھیا، جس اپنے آپ نوں زنا توں بچا کے رکھیا، جس اپنے آپ نوں ڈکیتی توں بچا کے رکھیا، جس اپنے آپ نوں برائی توں بچا کے رکھیا، جس اپنے آپ نوں ہر برائی توں بچاؤن دی کوشش کیتی۔ اللہ دا قرآن آہدا ہے، یا ایتہا النفس المطمئنہ۔